صحابی رسول نو او جہنم دی آگ نظر آ رہی ہے وقودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ جدا ایندھن انسان تے پتھر نے فرمایا لوگو صحابی نو جہنم دی آگ نظر آ رہی ہے جڑی آگ تو دنیا دی آگ بھی ایک دن میں 70 وار پناہ مانگ دیئے حضرت جی اس صحابی رسول نو اللہ پاک دا ڈارے ایک گناہ ہویا ہے تیسا نبی پاک خاموش نے صحابی اٹھ کے چلا گیا تیسری وار پھر آ گیا توجہ تیسری وار پھر آیا آقا جی میرے کلو گناہ ہو گیا منو پاک کر دیو حضرت جی ہن کیفیت ہی بدل چکی ہے اس صحابی رسول دی آقا جو آنسو نے آقا جی منو اپنی گناہگار زندگی تو نفرت ہو گئی ہے منو اس زندگی نال پیار ہی نہیں رہا میں ناپاک زندگی نہیں جینا چاہتا ایک گناہ ہویا ہے تے زندگی نال نفرت ہو گئی ہے نہ کچھ کھان تے دل کر دے تے نہ نیند آ رہی ہے نوجوان تو تے گناہ کر کے زمین تے آسمان دا درمیانی خلا پر دیتا پھر بھی کدی اللہ پاک دا ڈر نہیں نہ آیا پھر بھی کدی اللہ پاک کو نہیں ڈریا اے صحابی رسول اپنا محاسبہ کی داندر جی اپنا محاسبہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ صحابیو انہوں لے جاؤ تے جا کے رجم کر دیو رجم کر دیتا گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہلکا جیا تبسم فرمایا تے میرے آقا دی آقا جو آنسو چال پہ نے آقا پاک نے فرمایا صحابیوں میرے آقا پاک نے چہرے تے تبسم او دی جنت دی وجہ تو فرمایا تے آقا جو آنسو او دی دنیا تو رخصی دے آ رہے نے یار جدا ہو رہے ہیں وفادار مرید میرے آقا دا صحابی جدا ہو رہے ہیں تے میرے آقا فرماندے نے صحابیوں جنہیں جنتی ویکھنا ہے او مائد نو ویکھ لو دنیا تو جا رہے آئے تے جنت دا سرٹیفکیٹ لے کے جا رہے آئے حضرت جی انہوں محاسبہ کیا جاندہ ہے تو قرآن پاک نا شریعت نے شرط یہ لائی ہے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے ایمان والے توجہ خدارا توجہ یار میرے حال بیکھو تاڑے واسے خوشخبری ہے تاڑے واسے کھان لی مال پہنچ چکے ہیں انشاءاللہ کہو انشاءاللہ تو آڈی گال میں تاں داس دیتا ہے کہ اگے پیچھے نہ ویکھو جڑا قسمت دا ہے وہ تانوں مل کے رہنا ہے کہو انشاءاللہ آپ نے کوئی مولوی صاحب کو بندہ آیا نا در صاحب آگے کہندہ ہے صاحب کھیر پکی ہے فلان جگہ تے انا منو کی پکی روے منو کی ہے بھائی کہندہ ہے صاحب تو آڈلی پکی ہے کہندہ پھر تینو کی ہے میرے لی پکی پھر تینو کی ہے وہ پائیے تو آڈے واسطے آگے ہے تو ٹینشن نہ لو انشاءاللہ توجہ گالچ کھبو درا حضرت صاحب میں تو درد دل گفتگو کرنا ایک ایک لفظ قیمتی ہوندہ ہے تو جدو کوئی اگے پیچھے ویدہ تو پھر میرا دل کردہ ہے تو کوڑی ٹور جائیں نو پوچھا ہاں 10 بھائی کی کھرکے تینو اگر میرے حال توجہ پوری توجہ اینج اکھ چھک پا آگے گال سمجھو درا چند منٹ تسلسل نال میں گفتگو کرن دیو اللہ پاک دا قرآن فرمایا یا ایوہ الذین آمنو قرآن سننو دل کردہ ہے کو حضرت سبحان اللہ حضرت تسی دے ماشاءاللہ روزے رکھ کے ایمان تازہ بندہ جسمانی طور تے کمزور تے روحانی طور تے طاقتور ہویا ایمان طاقتور ایمان مضبوط ہوئے نے حضرت جی قرآن جتے اللہ پاک نے وہ لذت رکھی ہے مصطفیٰ علیہ السلام بیت اللہ دے سینچ تہجد ٹائم پڑھ دینے تے کافران دے مشرکان دے سردار اپنے نرم گرم بستر چھاڑ کے تے لوک لوک کے آکے میرے آقا دا قرآن سن دینے قرآن جدے اللہ پاک نے وہ لذت رکھی ہے وہ سونے پیغمبر جدوں کر دے تلاوتا سونے پیغمبر جدوں کر دے تلاوتا چپ چپ کے کافر سنن بڑھون دے سی عادتا کئی سن کے قرآن پاؤں دے نیک سعادتا مٹھا سے دی لوگو جاگتوں نیاری قرآن دی تصیر لوگو بڑی پیاری
قرآن دی تسیر لوگو اللہ قرآن نال پیار نصیب کر دے ذرا جی تے محمد بخش رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر گئے کہ غیر قرآن نورانی شیشہ تے سدھی راہ دکھلاوے جو کوئی اس نو پڑھے پڑھاوے تے سدھائی جنت جاوے حضرت کی نام ہے افصاف دا جنہ مسلح سنایا ہے سمیع کتھے نے ایسا کرسی تے آؤ یار اتھے تشریف لے آؤ اتھے آؤ کرسی تے اللہ آگے کرو بھائی کرسی اللہ پاک دعا کرو اللہ حافظ سمیع اللہ صاحب دی عمر چ برکت فرمائے اللہ میرے ویر دے قرآن چ اور برکت فرمائے حضرت صاحب ساڑھے استاد کیا کر دے سن ساڑھے استاد کہنے ہیں پتر جی کسی نے دعا کروانی ہوئے نا تو او دے کلو کروایا کرو جنہیں تراویاں چ قرآن سنایا ہوئے یار ایک تے تسی جملے ہی ضائع کر دو پڑھو سبحان اللہ ساڑھے اسی کیا استاد جو دی کی وجہ ہے ساڑھے استاد کہتے ہیں پتر باقی روزہ رکھ کے ستے رہندے نے تے اے روزہ جدو رکھدا ہے سحری ٹائم ادوں بھی فکر فجر چ کی پڑھنا ہے پھر قرآن پڑھن لگ پیندا ہے تے پھر نماز پڑھدا ہے پھر قرآن دا فکر راتی کی سنانا ہے سارا دن بھی قرآن پڑھدا ہے راتی پھر قرآن پڑھدا ہے رات تراویاں پڑھ کے سونا بھی چاج نہ نصیب نہیں ہوندا فکر پھر پی جاندا سویرے کی پڑھنا ہے تیدہ ٹائم ہی ایک بندہ روزے دی حالت ایک بندہ قرآن دی حالت ہوندا ہے دعا فرماؤ اللہ جننے بھی حفاظ کرام نے قرآن سنایا اللہ اپنی بارگاہ قبول فرمائے اللہ حضرت کاف سمیع اللہ صاحب انہوں نے قرآن پاک بڑی محنت نال سنایا اللہ میرے ویر دی عمر چ برکت فرمائے خان پنجابی سمجھ آؤں دی اچھا پھر خیر ہی میں انہوں نے بات کہنا کی کہیں دے رہے ہیں مولوی صاحب تو جو میری طرح کرے آجے ذرا فرمایا کائنہ قرآن میرا موضوع نہیں نا پھر کدی آیا تھی انشاءاللہ ویسے باندھا تے قرآن سی میں نے دسیا ہی نہیں کہ شان نے قرآن کانفرنس ہے چلو انشاءاللہ قرآن دا موضوع دار رکھ لینے کی خیال ہے انشاءاللہ اگلی بار پھر تے بیان کر دواں گے پورا تفصیل انشاءاللہ تے ہن جڑی میں گل کر رہا ہوں حضرت جی شریعت دا قانون ہے یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم نارا اے ایمان والےو قوا انفسکم پہلے اپنے آپ نو جہنم تو بچاؤ مطلب ہے پہلے اپنے آپ نو تبدیل کرو پھر اپنے گھر والے نو جہنم تو بچاؤ پھر اپنے گھر والے نو تبدیل کرو حضرت جی مطلب ہے پہلے تو اپنے آپ نو بدلے گا پھر تیرے والے بے کہ تیرا زمان تیرا معاشرہ بھی بدلے گا تیرے گھر دا ماحول بدلے گا باپ بیٹھے ہو نا یہ تو باپ بن کے قرآن نال پیار کرے گا تے تیرا پتر بھی قرآن نال پیار کرے گا یہ تو مسجد جا کے 5 وقت دا نمازی بنے گا تیرا پتر بھی مسجد نال پیار کرے گا تیرا پتر بھی 5 وقت دا نمازی بنے گا یہ تو علماء نال پیار کرے گا تیرا پتر بھی علماء نال پیار کرے گا حضرت جی صحبت دا بڑا اثر ہویا کرد خدا را اپنے بچیاں نو نیک صحبت دیو بڑی زندگی گزار لیا اپنے واسطے ان اپنی زندگیاں نیک کر لو اپنی اولاد دا واسطے حضرت صاحب جے اولاد سامنے بیٹھ کے سگرٹاں پیے گا گالاں کڈے گا لڑائیاں کرے گا پتر لڑاکا تے کنجری پیدا ہوئے گا یہ گانے تے مجرے چلائے گا جو ویکینڈ کر دے اندر پھر پتر نیک نہیں پیدا ہونے لگا پھر پتر وڈا ہو کے غافل نہیں بڑھن لگا حضرت جی اتنا میں نے واقعہ یاد آیا عبدالمالک مجاہد صاحب نے نا اپنی کتاب دے اندر ایک بڑا پیارا واقعہ نقل فرمایا ہے فرماندے نے ایک استاد نا سکول دے اندر بچیاں نو ایویں تعلیم دے رہا ہے 5ویں 6ویں کلاس دے چھوٹے چھوٹے ننے منے جے بچے نے اچانک استاد نے نا چپ کر کے نا بچیاں نو پوچھیا کہندے استاد کہنے لگا پترو وڈیا ہو کے کی بننا ہے وڈے ہو کے یار ویسے تمہیں کدی اپنے بچے نو پوچھیا پتر تو کی بننا چاہنا وڈا ہو کے نے کہنا حضرت صاحب یہ تو پتر نو خواب کھائیں گا نا بیٹا مولوی بن تے جنت لبے گی مولوی بن کے اللہ دے دین دا وکیل بن جا یار انہاں دناں چ نا مینوں بڑی خوشی ہوئی رمضان حضرت صاحب میں بڑے بڑے عقل مند باشعور
میں بڑے بڑے لوگاں نو ویکھیا حضرت جی کوئی عمران خان دا جھنڈا پھڑ کے ذلیل ہو رہا ہے، کوئی نواز شریف دا جھنڈا پھڑ کے ذلیل ہو رہا ہے، کوئی حضرت صاحب پیپل پارٹی دا وکیل بن کے ذلیل ہو رہا ہے۔ حضرت جی میں تے 2 نفل پڑھ کے کئی بار رب دا شکر ادا کیتا، مالکا تسی انہاں سانو اللہ تو انہاں جھوٹیاں پیچھے سانو نہیں لایا، اللہ انہاں دنیا دار تے ذلیلاں تے بلیک میلاں پیچھے سانو نہیں لگایا، اللہ تو سانو وکیل بنایا، تو سانو خادم بنایا، تو سانو سپورٹر تے ووٹر بنایا، یا اپنے قرآن دا بنایا یا مصطفیٰ دے فرمان دا بنایا ہے۔ اللہ تیرا شکر ہے تو ساڑھے آچے چنڈا پڑھایا تے اپنے مصطفیٰ دی ختم نبوت دا پڑھایا تے تسی بھی آج تو بعد وہ چھاڑ دے ہوئے نا دے چنڈے پڑھنے اللہ دی قسمیں انہوں تاڑے نام دا نہیں پتا تاڑی انہوں دے ہاں زیرو برابر بھی اوقات حیثیت نہیں، اے پھنے خواہ بڑھیا پھر دا میں پی ٹی آئی دا ہوں تیرے جنادے تے بھی کوئی شرکت کر گیا تو منو پھاڑ نہیں آگے اے جنہ رشتہ دارن والے لڑنا نا انہاں دی خاطر انہاں ہی تینوں مٹی چ پورنا ہے، انہاں ہی تیرا جنازہ پڑھنا ہے۔ عمران خان تیرے جنازے تے تیری قبر چ نہیں ہون لگا، دعا فرماؤ اللہ ہدایت نصیب فرمائے۔ وعدہ کرو جڑے رمضان دے 2-4 دن رہ گئے نے کوئی سیاسی پوسٹ کرنی، بولو کوئی سیاسی پوسٹ کرنی، کوئی پوسٹ نہیں یار، میں تے ہر جگہ کہندا جی میں اللہ پاک نے مینوں بڑا ذہن دیتا ہے، میں بڑا سیاست نو قریب تو پڑھ کے سارا کچھ ویکھیا، اللہ دی رحمت نال ڈبل ایم اے ایم فل کیتا ہے، سارا میں پڑھیا، میں منبر تے بیٹھ کے نا جو مینوں سمجھ آیا رب محمد دی قسمیں انہاں چ کوئی بھی دین دا سکا نہیں جی۔ تسی میری گل نال اختلاف کرو پاویں اتفاق کرو، لیکن میں منبر تے بیٹھ کے گل کہہ رہا جے انہاں چ کوئی بھی دین دا سکا نہیں، یہ سارے اپنی کرسیاں پیچھے ذلیل ہو رہے نال تانوں بھی ذلیل کر رہے تے عقل مند بندہ انہاں پیچھے ذلیل ہوندا، بولو ہوندا، اج تو بعد عقل مند ہی بنو گے نا انشاءاللہ۔ تے رمضان چ کوئی سیاسی پوسٹ لانی، یہ مہینہ عبادت دا کہ سیاست دا؟ 2 سال تے ساڑھے کرونا لے گیا تے تیسرا سال انہاں نے ضائع کر چھڑیا، وہ ظالم رمضان مکنا نہیں کہ تُہیں مر جانا، لوگاں دے رمضان ہی برباد کر چھڑے جے سارے اندے۔ مل کے بولو اے مہینہ سیاست دا ہے کہ عبادت دا ہے؟ نہیں سیاست دا ہے، کہا دا ہے؟ تے کوئی سیاسی پوسٹ کرنی، کوئی سیاسی کمنٹ کرنا، کوئی باہر نکل کے سیاست دی گل کرنی، وہ دین دیاں گلاں کرو، آپس دین دے بھی تے بندہ بیسا مشورے کر سکتا ہے، کیوں جی؟ اللہ پاک دا قرآن نہ فضل جی میں جڑی گل کر رہا سو اس استاد نہ سکول اندر بچیاں نو پوچھن لگ پیا پترو وڈیاں ہو کے کی بننا ہے، حضرت جی صحبت دا بڑا اثر ہوندا ہے، انج کر کے بچے نہ اپنی اپنی جواب دین لگ پئے۔ کسے نے جنے بچے نو جڑے جڑے باپ نے خواب کھائے، کوئی بچہ کڑا ہو کے کہن لگا ہے حافظ جی بڑا ہو کے ڈاکٹر بناں گا، پروفیسر بناں گا، سکول ٹیچر بناں گا، میں بڑا ہو کے آرمی آفیسر تے پولیس آفیسر بناں گا، میں وکیل جج بناں گا، میں پائلٹ بناں گا تے میں فلاں کچھ بناں گا۔ ایک ننھا جیا چھوٹا جیا بچہ کھڑا ہوئے حضرت جی توتلی زبان نال بول کے کہنے لگائے استاد جی میں وڈا ہو کے صحابی بناں گا۔ استاد بڑا حیران کہنے لگا پتر صحابی بننا؟ جی استاد جی میں صحابی بناں گا۔ استاد کہنے لگا پتر پتہ ہی صحابی کیویں بنی دا ہے؟ استاد جی اے تے نہیں پتا صحابی کنج بنی دا ہے لیکن وڈا ہو کے صحابی بناں گا۔ استاد کہنے لگا پتر پتہ ہی صحابی کنوں کیا جاندا ہے؟ استاد جی اے تے نہیں پتا صحابی کیا کنوں جاندا ہے لیکن میں وڈا ہو کے صحابی بناں گا۔ حضرت جی استاد پوچھن تے مجبور ہو گیا پتر وجہ کی ہے ماجرا کی ہے؟ استاد جی روزانہ رات نو سون لگیا میری ماں منو ایک صحابی دا واقعہ سنا کے سون دیئے، کدی صحابی دی ایمانداری دا واقعہ، کدی صحابی دی دیانتداری دا واقعہ، کدی صحابی دی صبر و استقامت دا واقعہ، کدی صحابی دی جرأت و بہادری دا واقعہ، کدی صحابی دا جڑا صبر تے شکر گزاری دا واقعہ۔ استاد جی صحابہ ایڈے عظیم ہوندے نے، صحابہ سب تو عظیم ہوندے نے، میں عزم کر لیا ہے کہ میں وڈا ہو کے صحابی بناں گا۔ بچے دے دل چ صحابہ دا پیار کنے پایا ہے؟ بولو جدو تو پتر نو پھڑونا ہی موبائل ہے
انہیں اب پپ جی دے ویخ میں اگے تقریراں چ کہنا ہاں یار پپ جی نہ کھیلو بے حیائی نہ کرو مینوں آندے آ جی پپ جی دے کی نقصان نے تے ویکھ لیا جی ہن کراچیوں ایک بھج پئی تے ڈیرا غازی کیوں بھج گئی ہے رزلٹ پپ جی نے کڈیا ہے حضرت جی میں جگہ جگہ تے پیغام دیتا میں کیا خدا دواستے اپنے بچیاں دے کنٹرول کرو یار پپ جی کھیلنا بھی پلا کوئی کام میں چھوڑو بچیاں کو موبائل چھین لو جڑا بچہ ٹیو اپنے بچے دا روزانہ موبائل چیک کر تیرے بچے دے موبائل اندر کیڑیاں ایپس موجود نے تیرا بچہ کی کردا ہے ٹک ٹاک تے نہیں چلا رہے ہو سنیک تے نہیں چلا رہے ہو لائک تے نہیں چلا رہے ہو پپ جی تے نہیں چلا رہے ہو فیس بک دا غلط استعمال تے نہیں کر رہا اپنے بیٹے دی گوگل تو لائبریری چیک کر اپنے بیٹے دی یوٹیوب تو لائبریری چیک کر جسوسی کر اپنے بیٹے دی کیونکہ کل قیامت دا دن ہوئے گا تو اپنے بیٹے دی طرفوں جواب دا ہوئے گا اللہ پوچھن گے 10 پتر نو کتے لگا کے آئے ہیں اللہ میں تے پتر دے لاڑ تے چاہ پورے کر کے ان موبائل دے کے آیا اللہ جی میں موبائل ہو دی سپورد کر دیتا لے لو جی تسی موبائل چلا پتر جو مردی ویک کارٹون ویک جو مردی کر حضرت صاحب جنہیں بچے نے کارٹون ویکھنے نے انہیں وڈا ہو کے پھر کی بڑھنا ہے تو کارٹون کی دسیا جاندہ بدتمیزی مذاق اڑانا تے پتر وڈا ہو کے جدو داڑھی نو ہاتھ پوندا تے آندا آفا جی پتر حد ہی پار کر گیا ہے تے تو مصطفیٰ دے دین دیاں اپنا پار کیتی ہیں تاجو نے تیریاں بھی تے کرنیاں نے کہ نہیں کرنیاں بولو اپنا معاشرہ درست کرو حضرت جی اپنی اصلاح کرو اپنے گمان میں ڈوب کے پا جا سراغ زندگی تو میرا نہیں بنتا تو نہ بن اپنا تو بن حضرت جی میں تو گلی گلی نگر نگر پیغام دے رہے آجے آ جاؤ رب دے قرآن والا آ جاؤ قرآن کہہ رہے آئے قرآن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اپنا محاسبہ کرنا یا رمضان دے 25 روزے گزار چکے ہیں تے رمضان کی کیتا ہے رمضان دے 25 روزے مک گئے نے کنے قرآن پڑھ لئی رمضان دے 25 روزے مکمل ہو گئے نے مصطفیٰ دیاں کنیاں حدیثاں یاد کیتیاں نے رمضان دے 25 روزے مکمل ہو گئے تو کنیاں سحریاں کروائیاں تے کنے لوگاں نو افطاریاں کروائیاں کتنے صدقات کیتے تے کتنیاں خیرات کیتیاں نے حضرت جی کنے یتیماں نال پیار کیتا ہے اے رمضان دا بابرکت مہینہ ہے میں ایتھے پیغام دواں گا حضرت جی عید آ رہی ہے عید دے اوتے نا کچھ غریب بچے بھی ہونگے کچھ یتیم بچے بھی ہونگے کچھ لوارس بچے بھی ہونگے جنہاں دے بابا دنیا تو چلے گئے جدائیاں دے گئے نے حضرت جی لب لب کے نا انہاں غریب بچیاں نال پیار کرنا ہے انہاں غریب بچیاں نو جتیاں لے کے دینیاں نے انہاں غریب بچیاں نو انہاں یتیم تے مسکین بچیاں نو انہاں نال محبت شفقت کرنی ہے انہاں نو جتیاں لے کے دیو کپڑے لے کے دیو تے میں اپنے پتر نو عید والے دن 500 عیدیاں دینا ہے ایویں یتیم لب کے انہاں بھی عیدیاں دے حضرت جی انہاں نال بھی پیار کریا کر انہاں نال بھی محبت کریا کر اگوں بڑی عید آئے گی نا بکرا عید آن تو پہلے یار آپ جو 2 بکرے کرنے نے قربانی دی نیت دے نال نیت اے ہی نا کہ اللہ مینوں قربانی دا اجر دے دے یار ایک آپ کر دے کپڑے جڑائے جڑا ویر بھرا غریب ہے کونوں قربانی لے دے کہ آپ جی میں زبا 10 قربانیاں کیتیاں تے گوانڈی بیچارہ گوشت ہی ترسدا رہ گیا آپ جی میں 12 قربانیاں کیتیاں تے گوانڈی خمسایاں حضرت جی وہ خالی بیٹھا رہ گیا یار تو 10 دی جگہ تے 8 کر لے ایک اپنے خمسائے نو دے دے ایک اپنے کسے غریب بھرا نو دے دے تیری بہن دا کر غریب ہے جاؤ در دے دے تو ایک ایک کر لے حضرت جی جے انج کرے گا نا اللہ قربانیاں دا اجر بھی دے گا تے اللہ عرشاں تے بیٹھ کے تیرے تے راضی بھی ہو جائے گا
یتیماں نال بیاہ دے کیا کر دے سن بابا جی سمسام رحمت اللہ علیہ تیرے علاقے دی بڑی عظیم شخصیت گزری ہے کیا کر دینا وہ جھڑکی نائی یتیم کسے نو تے مر گئی جس دی مائی مولا باج یتیم تائی آس امید نکائی تے ماواں والے ماواں دے وال سو سو فریاد لے آم دے پر رو کر مویا ماواں والے تے آپ ہی چپ کر جان دے حضرت جی یتیماں نال پیار کرنا ہے میں گل کر رہا ہوں وَيَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَلْتَنْظُرْ اپنے گریبان چ نظر پاؤ کہ دے گریبان چ بولو کہ دے نہیں گوانڈیاں دے وہ کہ دے بول دے چھڑو کہ دے کہ مولوی صاحب دے نہیں کاری صاحب دے کہ دے اپنے گریبان چ نظر پاؤ غدر جی اپنے گریبان اندر میں نے تے میرا دل کر دے تھوڑا جے قرآن تلاوت کریے تے گل اختتام دی طرف لے کے جائیے پڑھو نا قرآن اللہ پاک نے نا 7 قسماں چکیاں کنیاں بولو کنیاں اور کہے بھی جگہ تے اللہ نے 7 نہیں چکیاں ایتھے کنیاں چکیاں اللہ پاک بڑی ایک آواز نال 7 کہندے اللہ تہاڈی عمر چ برکت فرمائے اللہ انہاں سارے تے راضی ہو جا اللہ تہاڈی جوانی چ برکت فرمائے میں جڑی گل عرض کر رہا جے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طغاها والنفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها قد أفلح من زكاها اللہ پاک نے 7 قسماں چکیاں فرمایا 2 طرح دے نفس میں اپنے بندیاں نو عطا کیتے نے ایک برائی والا ایک نیکی والا حضرت جی کامیاب ہوئیے قد افلح من زکاہا جڑا اپنا محاسبہ کر لیندا ہے تے مرن تو پہلے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیندا ہے حضرت جی جڑا مرن تو پہلے اپنے آپ نو پاک کر لیندا ہے ہو عقل مند ہو نہیں چنا اکھاں میٹ کے گناہ کیتی جاندا ہے اکھاں میٹ کے زبان درا دیاں بھول گیا مرنا اکھاں چ آنسو آوندے ہی نہیں ہر ٹائم ہسی جاندا ہے پتہ نہیں انہوں کدھر دے چاہ چڑے نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے میں پڑھے ہے کئی دن گزر جاندے تو مسکرایا ہی نہیں سن کر دے میں جڑی گل کر رہا ہوں جی قرآن نے پاک نہ بدل اپنے آپ نو اپنا محاسبہ کر اپنے گریبان اندر نظر پا یا آکھو گے آپ جی محاسبہ کرنا کینجے یہ ہے کی چیز ہے یہ تھے ایک واقعہ عرض کرانگا حضرت موسیٰ علیہ السلام حضرت جی بارش نازل نہیں ہو رہی قحط سانی آ گئی ہے موسیٰ علیہ السلام نے اپنی قوم والے نال لیا تے چٹیل میدان اندر چلے گئے جا کے موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہم اسقِ عبادک و بغائمک وانشر رحمتک و آغی بالمدک المیت اللہ زمین مردہ ہو گئی ہے اپنی رحمت نال انہوں زندہ فرما دے دعا کی موسیٰ علیہ السلام نے
تے بارش نازل نہ شروع ہوئی. حضرت جی پھر دعا کی تھی تے بارش نہ آئی. تیسری بار موسیٰ علیہ السلام نے دعا کی تھی تے بارش نازل نہیں ہوئی. موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ کی گل بارش نازل کیوں نہیں ہو رہی؟ اللہ جی کی معاملہ ہے؟ فرمایا موسیٰ تیری صف دے اندر ایک گناہگار جدی وجہ تو میں دعا قبول نہیں کر رہا. حضرت جی ایک گناہگار تے دعا قبول نہیں ہو رہی. دعا نظر اپنی صفاں دے اندر ادھر دعا کرنے والا وقت دا نبی ہے، آمین کہنے والے وقت دے نبی دے صاحب نے. حضرت جی اپنی صفاں چ نظر دوڑانا، کوئی زانی نظر آئے گا، کوئی شرابی تے کوئی بدکار نظر آئے گا. حضرت جی کوئی جوئے بعد کوئی سودی کاروبار کرنے والا، کوئی غیبت چغلیاں دا ماہر تے کوئی جڑا ہے کسی نے بیٹی دا حق ماریا، کسی نے بہن دا حق ماریا. حضرت جی ایسا معاشرہ نظر آئے گا. دس تیری دعاواں کیویں قبول ہون، دس مینوں پھر تیریاں نمازاں چ لذت کیویں آئے، تیریاں نمازاں چ روحانیت کیویں آئے. تے موسیٰ علیہ السلام نے فرمایا جڑا گناہگار ہے میری صف چوں باہر چلا جائے. حضرت جی وہ گناہگار بھی بڑے عظیم سن، وہ گناہ کر دے سن تے آگے اللہ پاک گے جھک جاندے سن. وہ گناہ کر کے من لیندے سن ساڈے کو گناہ ہو گیا ہے. آج دا مسلمان گناہ بھی کردہ تسلیم بھی نہیں کردہ کہ میں گناہ کر رہا. حضرت جی ایک گناہ اصل وجہ یہ ہے معاشرے چ گناہاں دی تیزی نال بڑھن دی وجہ یہ ہے جیڑا بھی کوئی گناہ کر رہا ہے وہ گناہ نو گناہ نہیں سمجھدا. اگر کوئی بندہ بے حیائی ویکھ رہا ہے تے نہیں سمجھدا گناہ کر رہا، ٹک ٹاک سنیک تے نچی جا رہا تے نہیں سمجھدا گناہ کر رہا ہے. حضرت جی کوئی ایاک نعبد و ایاک نستعین پڑھ کے مجرے کروائی جا رہا نہیں سمجھدا میں گناہ کر رہا ہوں. حضرت صاحب گناہ کیتی بھی جا رہے ہیں تے گناہ نو گناہ بھی نہیں سمجھدا. سمجھیا کر گناہ نو گناہ ویرا پھیری گناہ چھڑے گا، پھیری گناہ تو دور ہوئے گا. اے موسیٰ علیہ السلام دا ساتھی ہے نا. حضرت جی اے ہی محاسبہ تمہیں اج دل وچ کہنا اے موسیٰ علیہ السلام دا ساتھی دل وچ اللہ پاک نال گل کرن لگا ہے، دل وچ محاسبہ کرن لگا ہے تے پتہ کی کہندا ہے اللہ کوئی شک نہیں میں تیرا باغی ہوں، اللہ کوئی شک نہیں میں بڑا گناہگار ہوں، اللہ کوئی شک نہیں میں تیری بغاوتاں کردا رہا، اللہ کوئی شک نہیں میں رج کے گناہ کردا رہا. اللہ تو تے بخشنہار، اللہ تو تے غفار، اللہ تو تے غفور، اللہ تو تے رحمان، اللہ تو تے رحیم. مالک سونیا اللہ جے تو اج معاف نہ کیتا اللہ منو کون معاف کرے گا؟ اللہ تیری رحمت بڑی وسیع ہے. اند کیا ہوئے گا نا موسیٰ علیہ السلام دے ساتھی نے کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جیک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا تمہیں اللہ پاک نو کیا کرتے ہیں درجی یہ تے دنیا ہی ہے نا جڑا تیرے گناہ لپ دی پھر دیئے یہ تے دنیا دا قانون ہے نا دنیا تے تیرا گناہ ڈھونڈ رہی ہے یہ دا گناہ ملے تے سینو ذلیل کر دئیے یہ دا گناہ مڈیا تے پا کے ذلیل کر دئیے ایک گل یاد رکھی آجے جڑا کسے نو ذلیل کرن دیا کوشش کر دائے وہ آپ ذلیل ہو جاندہ ہے جڑا کسے دے عیباں تے پردہ پاندہ ہے میرا اللہ او دے عیباں تے پردے پا دیندہ ہے حضرت جی کل قیامت نو میرا اللہ او دے گناہاں تے پردے پا کے دے جنت عطا کر دے گا
ऐब जिहड़ा है किसी दे ना भरोलिया कर, किसी दे ऐबां नूं जिहड़ा लोगां दे सामने जाके बयान न करिया कर। हज़रत जी दुनिया ते गलती को ना हो जाए, अपने बेगाने हो जाते ने, लेकिन मेरा अल्लाह किसी नूं बेगाना नहीं जे होण दिंदा। हज़रत जी तवज्जो नाल गल समझिया जी, बस आखिरी बात कर रहा जी। हज़रत मूसा अलैहिस्सलाम दा साथी है ना, हज़रत जी अल्लाह ते अपने बंदे नाल प्यार करदा है। मूसा अलैहिस्सलाम कह अचानक बारिश शुरू हो गई ते मूसा अलैहिस्सलाम कहने लगे अल्लाह बंदा ते कोई उठिया ही नहीं। फरमाया मूसा वो बंदे ने मेरे नाल सुलह कर लई है। ते फरमाया बारिश शुरू हो गई। फरमाया मूसा वो बंदा कौन है? मूसा अलैहिस्सलाम कहने लगे अल्लाह जी वो बंदा कौन है? फरमाया मूसा जिदों मेरा दुश्मन सी मैं ते उदों नहीं दसिया, हुण ते ओ मेरा हो गया है, हुण मैं क्यों दसा के कौन है? हज़रत जी फिर कहन देना मैनू कि एक गुनाह एक गुनाह तेरा लोकी वेकन ते देवन बेस निकाला। एक गुनाह तेरा लोकी वेकन ते देवन बेस निकाला। कई गुनाह तेरा मालिक वेखे ओए असी चक वालिया, कई गुनाह तेरा मालिक वेखे ओ पर्दे पावन वाला। वो वेखी भी आउंदा है कि गुनाहगार है, वेखी भी आउंदा है गलतियां कीती जांदा है, हज़रत तो फिर भी पर्दे पाई आउंदा है, फिर भी रिज़्क अता कीती जांदा है। इस तो पहले कि भाई मौत दा पैगाम आ जाए, इस तो पहले तेरा हिसाब शुरू हो जाए, अपना आप ही मुहासबा कर, अपना आप ही मुआजना कर। अल्लाह पाक कोलों ना कलियां बह के पिछले गुनाहां दी माफी मांग। वो तो पता की फरमांदा है, अल्लाह कहंदे ने बंदिया तू एक बारी मेरे दर ते आके कह दे कि रब्बा अगों नहीं करदा। फरमाया तू अगों दी मंगना, मैं पिछला भी तेरा सारा जन्नत बना देना, मैं तेरा पिछला भी नेकियां बना देना। एक बारी आ ते सही ना। सिकंदर साहब इत्थे ना एक भाई ने फरमाइश की बाबा जी समसाम रहमतुल्लाह अलैह, उन्हां दे इशार ने तानू तो वावा प्यार होना बाबा जी समसाम नाल है, वो है जे कि नहीं जानदे हो, तुहाडे इलाके दे ही ने। अच्छा तो बड़ी प्यारे अंदाज, दो तीन जुमले मैं बस पढ़ने ने। उन्होंने मक्के दे बारे च अपना दर्दे दिल का इजहार किया ते दिल करदा उन्हां दे अंदाज च पढ़ी, उन्हां दे अंदाज च पढ़ी। पढ़ो हाँ सुभान अल्लाह। यार ये शेर सुनने वाली सुभान अल्लाह नहीं, ये मुकाउण वाली सुभान अल्लाह। एक बारी पढ़ो ते उन्होंने अपने अंदाज नाल अल्लाह अल्लाह मुद्दत होइया सिख दियां नू जोगी सांग बनान नू जी करदा। अल्लाह मुद्दत होइया सिख दियां नू जोगी सांग बनान नू जी करदा। अल्लाह तेरे घर दे दवाले नस नस के गुण फेरियां पान नू जी कर। अल्लाह तेरे घर दे दवाले नस नस के गुण फेरियां पान नू जी करदा। अल्लाह तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरे दर विच रख रख सर वेखां। अल्लाह तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरे दर विच रख रख सर वेखां। अल्लाह जिते नमाज दी लख बनदी उते उमर लगान नू जी करदा। अल्लाह को दुआ है अल्लाह पाक जो कुछ सुनया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। भाई ये दुआ फरमाओ जेड़े नौजवान भाइयां ने साथियां ने बड़ी हाफिज़ वैद सुन्नी वाला ते आ बच्चे दा एदा नाम
جی ٹھیک ہے ماشاءاللہ بھائی دعا فرماؤ میاں ندیم صاحب اللہ انہاں دی ہمشیرہ دی مغفرت فرمائے اور میاں ریحان صاحب اللہ پاک اور اس کے بھائی عمران صاحب اللہ انہاں دے بھائی عمران دی مغفرت فرمائے حافظ اویس صاحب اللہ تعالیٰ انہاں دی والدہ دی مغفرت فرمائے اور جنہ دوست احباب نے بھائی مجیب الرحمان صاحب حضرت بھائی محمد عمیر رفیق صاحب دیگر جتنے بھی نوجوان اور حضرت حافظ آصف صاحب اور جتنے بھی نوجوانوں نے آج دے اس پروگرام واسطے کاوش کیتی ہے تعاون کیتا ہے اللہ پاک سب دی محنت قبول فرمائے اللہ پاک سب تے راضی ہو جائے اور اللہ پاک دن دگنی رات چگنی ترقی اس مرکز نو اس مسجد نو عطا فرمائے اللہ حضرت شیخ صاحب کو زیادہ تو زیادہ دین دا کام لوے شیخ صاحب دا کی نام بیان کیتا ہے حضرت ماشاءاللہ علی شان صاحب نے بہت پیارا بیان کیتا ہے اللہ میرے بھائی دی ویر دی اللہ عمر چ برکت فرمائے خطابت چ برکت فرمائے اور اللہ پاک تہاڈا سب دا آنا سننا سنانا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے دعا